سونےو ادھر ویکھ توجہ یار نعرہ تے بڑا عظیم ہے نعرہ تے بڑا عظیم ہے پر کی کری اساں انہاں نعرے لاون دے قابل انج دے نعرے لاون دے قابل نہیں رہ گئے وہ یار ادھر ویکھ توجہ لبیک یا رسول اللہ دا معنی کی ہوندا ہے او اللہ دے پیغام لیانا لیا او اللہ دے پیغام لیانا لیا وہ جنوں اساں آکھنے یا رسول اللہ مدینے والے پاسوں آواز آندی ہے وہ تو تے منافق بن گیا ہے وہ تیرے اندر منافقت آ گئی ہے وہ کج منافقت آ گئی ہے ادھر ویکھ اللہ دے نبی دا پیغام تے قرآن سی وہ جڑا جنالیاں دے اندر پہ رلدا ہے وہ جڑا روڑیاں تے پہ رلدا ہے اج دا جوان اپنے کپڑے بچاندا ہے ادھر ویکھ روڑے رب دا نام کھانیاں دے اندر اے اپنے کپڑے بچاوے رولے رب دا نام روڑیاں تے اے اپنے کپڑے بچاوے لوگ تانے نہ مارن لوگ میرے نہ مارن ونانا وہ جنہ رسول منیا ہے قسم خدا دی او کپڑے تے کجا او اپنیاں جانا بھی نہیں بچاندے غازی ملک ممتاز حسین وانگو نبی دے نام تے جانا بھی باہر چھڑ دے وہ سجنا ادھر ویکھ ذرا ذوق نال بولو نا سبحان اللہ وہ یار ادھر ویکھ قسم خدا دی کر کے آنا وا اللہ دے نبی دا پیغام تے قرآن سی نہ قرآن تیرے میرے گھر دے اندر ہوئے نہ نبی دا پیغام تیرے میرے گھر دے اندر نظر آندا ہے وہ گھراں دے اندر ٹی وی چل رہے نے تے کنجری دا گانا پہ چلدا ہے تے مسلمان دی دھی بہن ویکھ رہی ہے ادھر ویکھ نہ پیغام نبی دا دکان تے نظر آوے نہ تیرے میرے بازاراں دے اندر پیغام مصطفیٰ دا ہوے وہ نہ تیریاں میریاں گلیاں دے اندر پیغام مصطفیٰ دا ہوے نہ تیری میری تعلیم دے اندر پیغام مصطفیٰ دا ہوے نہ تیری میری تہذیب دے اندر پیغام مصطفیٰ دا ہوے نہ تیرے میرے نظام دے اندر پیغام مصطفیٰ دا ہوے ادھر ویکھ او سجنا او نہ تیرے میرے تھانیاں دے اندر پیغام مصطفیٰ دا ہوے نہ کوٹاں دے اندر پیغام مصطفیٰ دا ہوے اساں پھر کس منہ دے نال یا رسول اللہ نے یا رسول اللہ آکھن دا مطلب یہ ہوندا ہے لجپالا اسا ہر ایک دے بے وفا صرف تیرے ہی وفادار وہ ساڈا جینا کافراں واسطے نہیں ہوئے گا ساڈا جینا بھی تیرے واسطے ہوئے گا ساڈا مرنا بھی تیرے واسطے ہوئے گا ہائے ہائے تاں ساڈا قلندر بولے ادھر ذوق نال بولو نا سبحان اللہ فرمایا جو میں سر بسجدہ ہوا کبھی تو زمین سے آنے لگی صدا جو میں سر بسجدہ ہوا کبھی تو زمین سے آنے لگی صدا تیرا دل تو ہے صنم آشنا تیرا دل تو ہے صنم آشنا تجھے کیا ملے گا نماز میں